بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ علیم قدیر۔ رے راستہ راستی بھول گیا ہوں، رے راستہ راستی بھول گیا ہوں، اتراس تکوے نو پایا ول میاں، اتے ول کڈنے دا تینو ول نائی، ادھر جائیں جنو ول میاں، تے ولی ول کھڑا کے ول ہو گئے، تے تو ول اندر پایا ول میاں، او تاجو دو ول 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 ہو سی، جدوں رب ہو سی تیرے ول میاں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود السلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ حضرات ذی وقار اللہ تعالیٰ دا نہایت ہی فضل و کرم ہے، جس دی توفیق خاص نال آج اسی جمعہ دے خطبہ اندر جمع ہویا۔ اللہ دی ذات او ذات جدی بات شہد آسمانہ دے اتے بھی یہ، زمینہ تے بھی یہ، چرندیاں تے بھی یہ، پرندیاں تے بھی یہ۔ اللہ فرماندے نے جو چاہنا وہاں میں پیدا کرنا، جنوں چاہنا میں بیٹا عطا کر دینا، جنوں چاہنا میں بیٹے عطا کرنا، اور جنوں چاہنا میں بیٹیاں عطا کرنا، اور کدی میری مرضی ہوندی ہے میں تیاں تے پتر رڑویں بارش پانا۔ اگے فرمایا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، تے میں چاہواں تے کسے نو نہ تھی دواں تے نہ پتر دواں، مرضی میری۔ میرے محترم بھائیو، اولاد فقط اللہ دیندا ہے، کلی اولاد اللہ نہیں دیندا، دنیا دا سارا نظام ہی رب چلاندا ہے۔ بیٹیاں اور بیٹے کسے دربار تو نہیں لبدے، تو
ਧੀਆਂ ਪੁੱਤਰ ਕੋਈ ਮਜ਼ਾਰ ਵਾਲਾ ਨਹੀਂ ਦਿੰਦਾ, یہ اللہ تعالیٰ کا اختیار ہے، اور مالک کائنات ہی اولاد جیسی عظیم نعمت تو نوازدے نے، اور جدوں اللہ اولاد دے دوے پھر والدین دا حق بندا ہے اپنی بیٹیاں بیٹیاں دی اچھی تربیت کرنی۔ اج اولاد دی تربیت اور اولاد دی حقوق دے حوالے دے نال گفتگو کیتی جائے گی۔ یہ نعمت جنہ دے کول موجود نہیں انہاں نو پوچھ کے دیکھو کہ بیٹیاں دی کی قدر ہے تے بیٹیاں دی کی قدر ہے، اور یقین جانو بیٹی اللہ عطا کر دے تاں بھی اللہ دا شکر ادا کرنا چاہیے۔ اللہ بیٹا عطا کر دے یا بیٹی عطا کر دے، دونوں صورتاں دے اندر ہی اللہ دا شکریہ ادا کرنا چاہیے۔ اگر اللہ چاہندے تے نہ بیٹی تینوں دیندے تے نہ تینوں بیٹا دیندے، پھر تو رب دا کی بگاڑنا سی؟ اس مالک دا شکر کر۔ یہ کہندا جی میریاں ایک بیٹی دو بیٹیاں ہو گئیاں، تین ہو گئیاں، چار ہو گئیاں، پانچ ہو گئیاں۔ اور میرے محترم بھائی سونے ویرا، تو بیٹیاں نو کہنا کہ اللہ نے مینوں بیٹے نہیں دیتے، انہاں نو دیکھ جنہاں نو تے اللہ نے تیاں بھی نہیں دیتیاں، تو اللہ دی ناشکری کیوں کرنا ہے؟ بیٹا جے نعمت ہے تے بیٹی بھی رحمت ہے۔ جس طرح بڑی مشہور حدیث ہے تسی اگے بھی سنی ہے، آپ فرماندے نے جنہوں اللہ نے دو یا اس تو زیادہ بیٹیاں دا یا باپ بنایا اور پھر بیٹیاں دے معاملے اندر آزمایا گیا، ایسا باپ کل جنت اندر اس طرح میرے نیڑے ہوئے گا جی میں اے انگلیاں قریب قریب نے۔ یہ اولاد اللہ دی بڑی نعمت ہے، اور پھر اولاد دی تربیت والدین تے فرض ہے۔ جن نے اپنی اولاد دی تربیت اچھی نہیں کی تھی، قیامت والے دن ہر سربراہ دے کولوں سوال کیتا جائے گا، اور بیٹیاں اور بیٹیاں دے متعلقہ دس پوچھیا جائے گا، ہے میرے بندے میں تینوں اولاد دیتی، پھر اولاد دی تربیت بھی تو اسلامی کیتی یا نہ کیتی؟ کئی ایسے والدین نے اپنی اولاد نو تیاں پتراں نو قرآن ہی نہیں پڑھا سکتے، کئیاں نے اپنی بیٹیاں نو قرآن پاک ہی نہیں پڑھایا۔ ماشاءاللہ قاری ابو بکر صاحب میرے شیخ فریدے نے، اور شیخ القرآن مولانا محمد حسین شیخ پری صاحب دے پوتے نے، میرے بھائی نے، اللہ تعالیٰ انہاں دی زندگی دراز فرمائے، اور محترم حاجی عبدالقیوم صاحب، طارق خان صاحب، اے اللہ دے گھر دے اندر دینی نظام دا اہتمام کیتا ہے، مدرسے دا اہتمام کیتا ہے۔ اپنیاں بیٹیاں اور بیٹیاں نو اے جامعہ اسلامیہ مرکز تکبیر دے اندر داخل کرائیے، اور ایک اس واسطے اہتمام کیتا گیا کہ تہاڈی اولاد دین پڑھ جائے، تہاڈیاں بیٹیاں تے بیٹے قرآن دی تعلیم تو آراستہ ہو جان۔ ہور تے عصری تعلیم بڑی ہے، کئی تعلیم پڑھ پڑھ کے تے اپنے نامہ اعمال دا بھی بیڑا گرک کیتی بیٹھے نے۔ کئی تے ایسے نے، میرے محترم بھائیوں میں دنیاوی تعلیم دا انکاری نہیں، دنیاوی تعلیم ہونی چاہیے، لیکن اے بھی تے انصاف نہیں نا۔ ادھر بیٹا جناب بی اے پاسے، ایم اے پاسے، ادھر کرتوت وقایت الکرسی بھی نہیں آندی، ادھر سورہ فاتحہ بھی نہیں آندی، ادھر قرآن پاک بھی نہیں آندا، ادھر مسنون دعاواں بھی نہیں آندیاں، ادھر اٹھن بہن دا پتہ نہیں، والدین دی عزت و تکریم دا پتہ نہیں۔ اے حضرت انسان، اے والد، میں والدین اگے گزارش کراں گا، اگر چاہندے ہو نا کہ ساڈی اولاد ساڈا ادب کرے، احترام کرے، عزت کرے، توقیر کرے، پھر اپنی اولاد نو قرآن پڑھائیے، اپنی اولاد نو حدیث دا سبق پڑھائیے، اپنی بیٹیاں تے بیٹیاں نو حافظ قرآن بنائیے۔ اور میرے بھائیو، اگر تو اپنی اولاد نو دین دی تعلیم نہ دلائی، پھر اپنی اولاد دے اتے امید نہ رکھی کہ تیرا بیٹا تیرا ادب کرے گا، تیری بیٹی تیرا احترام کرے گی۔ نہ کوئی نہ اگر چاہنا ہے کہ میرا بیٹا میرے ادب نال بلائے، ابو جی کہہ کے بلائے،
اما جی کہہ کے بلائے تے پھر او دا ایکو ہی حال لے آ جا میرے محمد دے دین وال اور صلی اللہ علیہ وسلم اج تے دین اسلام نو قرآن تے حدیث دی تعلیم نو اس علم نو جناب حقیر معاذ اللہ سمجھیا جاندا ہے اگر دیکھیا جائے تے علم ہی اللہ دے دین نے اور قرآن دا ہی اصل علم ہے حدیث ہی اللہ دا اصل علم ہے اور پھر اس علم نو حاصل کر کے بندہ دنیا آخرت بہتر کر سکتا ہے آؤ توجہ کیجئے غور کیجئے پہلا مسئلہ اے حل سارے تو پہلے کرنا ہے بھی اولاد تیاں پتر کون دیندا ہے قرآن پاک تے غور کرنا ذرا میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد آقا دا نام آئے درود محبت نال پیار نال پڑھئے جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر دے سینہ پاک تے نازل خون والا قرآن کی بیان کردائے سورہ شورہ دے اندر اللہ تعالیٰ نے اس مسئلے دا حل بیان کیتا ہے اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا اگے فرمایا انہو علیم قدیر آؤ میں ترجمہ تواڈے سامنے سیدہ رکھنا چاہنا اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض اسمانہ دا بادشاہ اللہ زمینہ دا بادشاہ اللہ اسمان تے زمین تے بادشاہ تا میرے اللہ دیاں نے اللہ فرماندے نے یخلق ما یشاء جو چاہنا وا میں پیدا کرنا وا جو چاہنا وا میں نسل انسانی اندر پیدا کر دینا اللہ فرماندے نے یہب لمن یشاء اناثا جنوں چاہنا میں بیٹیاں دے دینا وا ویہب لمن یشاء الذکور اللہ فرماندے نے جنوں چاہنا میں بیٹے عطا کر دینا او یزوجہم ذکرانا و اناثا اللہ فرماندے نے جنوں چاہنا میں بیٹیاں تے بیٹے ملا کے عطا کر دینا وا اگے فرمایا وا یجعل من یشاء حکیما اللہ فرماندے نے پھر کدی کدی مرضیاں میریاں انج دیاں بھی بن جاندیاں نے تے کئیاں نو تے چاہنا بیٹے کلے دتی جانا کئیاں نو چاہنا تے بیٹیاں کلیاں دتی جانا او یزوجہم ذکرانا و اناثا جنوں چاہنا بیٹیاں تے بیٹے ملا کے رلویں بارش پا دینا وا اگے فرمایا وَيَجْعَلْ لَهُمْ وَيَجْعَلْ لَهُ اللہ فرماتے نے کدی میریاں مرضیاں انج دیاں بھی بن دیاں نے فرمایا مَن یشاء حکیما کئیاں نو کچھ بھی نہیں دیندا بیٹے بھی نہیں دیندا تے بیٹیاں دا منہ بھی نہیں دکھاندا میں انہوں دنیا تے بے اولاد ہی رکھنا وا اللہ فرماندے نے انہو علیم قدیر میں بڑے علم والا وا کامل قدرت والا میں رب وا میرے بھائیو اللہ فرماندے نے اے بیٹیاں تے بیٹیاں دا اولاد دا اختیار میرے کوڑے میرے محترم بھائیو ہن پتہ کی لگا دنیا دے اندر اولاد کون دیندا اے اللہ دیندا ہے تیاں دے وے پوت دے وے اس دی رضا
کچھ بھی نہ دیوے انہوں کون پچھدا لکھاں پاویں خنجواں دے موتی رول نے اے سارے اختیار میرے اللہ کول نے میرے محترم بھائیو کوئی بیٹیاں دین والا نہیں جے کوئی بابا اولاد نہیں جے دے سکدا کوئی دنیا دا پیر اولاد نہیں جے دے سکدا کوئی دنیا دا ملنگ اولاد نہیں دے سکدا آج ساڈا تے ملک پاکستان دا عجیب ماحول بن گیا ہے رب دے کولوں پتر لین دی امید نہیں حالانکہ اولاد تے اللہ ہی دیندا ہے دربار تے جا رہے ہیں کیے جی اوتھوں دھی لین چلا اوتھوں پتر لین چلا او لوکو انہاں دے تے دماغ دا جنازہ نکل گیا کلمہ پڑھن نو تے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھیا جاندا ہے کلمہ پڑھن نو تے نبی پاک دا کلمہ پڑھیا جاندا ہے لیکن غیر اللہ کول امیداں رکھنیاں کہ دھیاں پتر فلانا دیندا ہے فلانا دیندا ہے نہ سنیا او جے رب دین تے آوے تے اللہ پکڑی واساں نو اینے دتی جاندا ہے تے جے نہ دین تے آوے تے اللہ اپنے پیاریاں نو وی نہیں دیندا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محترم بھائیو جناب سیدنا شعیب علیہ السلام نو اللہ نے کلیاں بیٹیاں ہی بیٹیاں عطا کیتیاں نے تے ایک دن نبی شعیب اللہ دے سامنے ترلا مار دینے کہندے نے اللہ سنیا بلا دس نہ میرا دل نہیں کردا شعیب نو پتا تو ایک بیٹا ہی عطا کر دیندا تیرا دنیا دے اندر کی جانا سی اللہ فرماندے نے او میرے شعیب جے میں تینوں بیٹا دے دیندا تے مینوں سماد کنے کہنا سی میرے محترم بھائیو ادھر جناب سیدنا ابراہیم پیغمبر اللہ دے سامنے ہاتھ چکی کھڑے نے تے اولاد دا سوال کر دے پہنے رب حب لی من الصالحین اللہ سنیا بیٹا دے دے جناب زکریا علیہ السلام اللہ دے سامنے ہاتھ چکی کھڑے نے تے اولاد پہ منگ دے نے اللہ فرماندے نے او میرے پیارے زکریا بشرناہ بغلام حلیم اے میرے پیارے زکریا تم میرے کولوں بیٹا منگیا ہے او میرے زکریا میں بیٹا بھی دواں گا بیٹا تیرا ہوئے گا نبی میرا ہوئے گا بیٹا تیرا ہوئے گا نبی میرا ہوئے گا میں تیرے پتر دا نام یحییٰ رکھ دیتا ہے میرے سونےو پتہ کی لگا نبیاں کدے کول منگے آئے اللہ کولوں ولیاں کدے کول منگے آئے اللہ کولوں تے مینوں تینوں اولاد کدے کول منگنی چاہیے اللہ کول منگنی چاہیے میرے محترم بھائیو اللہ دا قرآن دوسرا مقام ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا ان اللہ لا کل شیء قدیر اللہ خالق کی حکمت والے نے تے اللہ ہر چیز تے قادر نے میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بیٹا پیدا ہوئے تے سارے آنالو پہلا اللہ تعالیٰ نے تھی دے دیتی ہے پتر دے دیتا ہے تے میرے نبی پاک فرماندے نے اپنی بیٹی یا بیٹے دے کان دے اندر اذان دینی ہے سارے نو پہلا پتر تے تھی دے کان دے اندر آوازہ کدا پینا ہے اللہ دا بولو کدا پینا ہے اللہ دا میرے محترم بھائیو اذان دینی ہے تے نبی پاک دی سنت ہے اپنے کو گل نہیں کی تھی آؤ میں حدیث پیش کرا ہم جامعہ ترمذی دے اندر حدیث آندی ہے حضرت ابو رافع کہتے رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی دے کر اللہ تعالیٰ نے ایک بیٹے دی پیدائش کی ہے یعنی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دے کر اللہ تعالیٰ نے جناب سیدنا پیغمبر علیہ السلام نو نواسا عطا کر دیتا ہے حضرت حسن رضی اللہ تعالی عنہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے آپ نے نماز والی اذان دیتی جان والی اذان اپنے نواسے دے کان دے اندر دیتی ہے تے سیدنا نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے بیٹے دے کان دے اندر اپنے نواسے دے حسن دے کان اندر اذان ہو گئی نماز والی اذان جڑی نماز
جماعت تے بلایا جاندا ہے۔ دیکھ کے تے نبی پاک فرماندے نے او میرے ساتھیو گل سنو، جدوں کوئی بچہ پیدا ہو کے دنیا دے اندر آئے اذان دے کان دے اندر دینی ہے تاکہ پتہ لگے پیدا ہون والا مسلماناں دے گھر دے اندر پیدا ہویا ہے۔ اور میرے نبی فرماندے نے ہر بچہ فطرت اسلام تے پیدا ہوندا ہے تے اگے انہوں والدین یہودی بنا لین، چاہے عیسائی بنا لین، چاہے مجوسی بنا لین، ہر بچہ فطرت اسلام تے پیدا ہوندا ہے۔ میرے محترم بھائیو، جویں میں اگے گل کیتی ہے جدوں اذان دے کان دے اندر دینی ہے اللہ دی توحید دا جملہ، اور پھر نبی پاک نے فرمایا جدوں کان اذان دتی جاندی ہے اللہ اکبر دا جملہ بولیا جاندا ہے تے شیطان بھج جاندا ہے، شیطان نس جاندا ہے آواز اذان دی سن کے۔ اور میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا جدوں اذان دی آواز دے کنا دے وچ پیندی ہے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے، نبی پاک فرماندے نے ہوا خارج کردہ کردہ شیطان نس جاندا ہے اذان دی آواز سن کے۔ نبی پاک فرماندے نے جدوں آواز اذان ختم ہو جاندی ہے پھر واپس مڑ کے آ جاندا ہے، جدوں اقامت ہوندی ہے تے پھر نس جاندا ہے، جدوں اقامت ختم ہو جاندی ہے پھر شیطان دوبارہ آ جاندا ہے۔ میرے نبی فرماندے نے پھر آ کے نمازیاں دے دلاں دے اندر مختلف قسم دے وسوسے ڈال دیندا ہے۔ میرے محترم بھائیو، بچے دے کان دے اندر اذان اس وجہ تو دینی ہے تاکہ شیطان بھی نس جائے، تاکہ اللہ تعالیٰ دی توحید دا جملہ اس بچے دے کنا دے اندر دنیا تے آندیاں پہلے نمبر تے پہ جائے۔ اور میرے پیغمبر نے اذان دیتی ہے حسن دے کان دے اندر، میرے پیغمبر نے کھبے کان وچ تکبیر کئی۔ بڑا سٹانڈ بن گیا نا، انہوں بڑا رواج بن گیا ہے، پتر تھی پتر پیدا ہو گیا اذان دیتی ساڑھے علماء کر دینے، لیکن یاد رکھیے بچے دے کان دے اندر اذان کہنا پیغمبر دی سنت ہے، اور کھبے کان دے اندر تکبیر جڑی اقامت کہی جاندی ہے عام رواج بن چکے ہیں، یہ درست نہیں۔ اس مسئلے دے متعلقہ جنیاں روایات نے ساریاں ضعیف نے، صرف نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سجے کان دے اندر اذان دیتی اقامت نہیں کہی۔ اے ذہن اندر رکھو، یہ سارے انہوں پہلی بات ذہن دے اندر آجے اے سمجھ آئیے میرے نبی نے سجے کان دے اندر اذان دیتی ہے۔ میرے محترم بھائیو، ان والدین دا دوسرا کام کیڑا ہے جدو بچہ پیدا ہو جائے پھر گٹھی بھی دینی ہے جنہوں گڑتی کیا جاندہ ہے۔ میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا والدین دے ذمے ایک گل بڑی اہم ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا والدین دے ذمے اے بھی چیز لازم ہے جدو بیٹا یا اولاد وچوں بیٹی بیٹا پیدا ہوئے انہوں گڑتی دینی ہے۔ کسے ہچھے تے نیک بزرگ دی گڑتی، یعنی کہ کو مٹھی چیز چبا کے وہ بندہ اس بچے دے منہ دے اندر داخل کر دے۔ اے حدیث میں تو انہوں سنانا نبی محترم صلی اللہ علیہ وسلم دی اے گل اپنے کوڑ نہیں، اے قرآن تے بعد حدیث دا مقام تے حدیث تو جو نل سنو۔ حضرت ابو موسیٰ اشعری کو رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ تعالیٰ نے میرے گھر دے اندر بیٹے دی پیدائش کر دیتی ہے تے میں انہوں لے کے نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کوڑا گیا وا۔ میرے نبی پاک نے کھجور منگائی ہے، کھجور لے کے تے اپنے دنداں تھلے کھجور نو چٹھے ہے، بعد دے اندر نبی پاک نے میرے بیٹے پیدا ہون والے نو گڑتی دے دیتی ہے۔ پھر نبی پاک نے ادا نال ہی نا ابراہیم رکھ دیتا ہے۔ میرے محترم بھائیو، حضرت ابو موسیٰ شریف فرماندے نے میں پیرا پہلا پتر سی جنہوں میرے نبی نے گڑتی دیتی ہے۔ اور حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ ہلے جناب دنیا تے آئے نہیں تے حضرت اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہ فرما دیا نے ہجرت دے سفر دے جدو مقام کو بات میں پہنچیاں تے اللہ تعالیٰ نے میں نے ایک بیٹا عطا کر دیتا ہے تے او
بیٹا جدو پیدا ہویا ہے میں اٹھا کے اپنے بیٹے نو تے نبی پاک دی خدمت دے اندر چلی گئیاں میرے نبی پاک نے ہم آپ دی میں گود دے اندر اپنا بیٹا لٹا دیتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گود اندر میرے پیغمبر نے کھجوراں طلب فرمائیاں میرے پیغمبر نے کھجور لئیے حضرت اسماء بنت ابی بکر فرماندیاں نے کھجور لے کے نبی پاک نے اپنے دنداں تھلے اس کھجور نو چبایا ہے تے میرے بیٹے نو گڑتی دیتی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پھر میرے بیٹے واسطے برکت دی دعا کر دیتی ہے پتہ لگا جدو کو تھی پتر کسے وال پیدا ہوئے او دے واسطے برکت دی دعا کرنا بھی پیغمبر دی سنت ہے حقے غور کریے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنا لعاب دہنوں دے منہ دے اندر ڈالیا اسماء بنت ابی بکر کہہ دیاں نے میرے بیٹے دے پیٹ دے اندر جڑی پہلی چیز گئی ہے میرے محمد دا لعاب گیا ہے صلی اللہ علیہ وسلم اور گڑتی دیتی ہے تے نبی پاک نے دے واسطے برکت دی دعا کر دیتی ہے اے روایت صحیح بخاری دے اندر ہے اور ہجرت تو بعد حضرت اسماء بنت ابی بکر فرماتیاں نے اے ہجرت تو بعد مسلماناں دے گھر دے اندر پیدا ہونے والا پہلا بیٹا میرا بیٹا حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ سی پتہ لگا گڑتی دینا میرے نبی دی سنت ہے میرے پیغمبر دی سنت ہے آؤ میں اگے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پنجواں فرمان سنانا چاہنا اے روایت صحیح مسلم دے اندر ہے اور پھر بیٹا بیٹی پیدا ہو جائے انہاں دا نام اسلامی رکھو او دا نام شرکیہ نہ رکھو او دا نام کو بدعت والی بو والا بدبودار نہ رکھو اپنی اولاد دا نام رکھنا بھی اولاد دا نام رکھنا اچھا تے پیارا نام انبیاء کرام دا جیسا مشابہ نام رکھنا بھی والدین دا اے بے بہت بڑا فرض ہے اپنی اولاد دا نام اچھا تحریر کرو اپنی اولاد دا نام سونا رکھو جس طرح حضرت عبداللہ بن عمر کہہ دیو رضی اللہ تعالی عنہ فرماندے نے کالا کالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے ان احب اسمائکم الاللہ عبداللہ و عبد الرحمن نبی پاک فرماندے نے کائنات دے لوگو اللہ نو تواڈے ناماں وچوں ایک نام عبداللہ پیارا لگدا ہے دوجا نام عبد الرحمن پیارا لگدا ہے ایک نام عبد الرحمن اللہ نو پیارا لگدا ہے دوجا نام اللہ نو عبد الرحمن تے عبداللہ پیارا لگدے دے میرے محبوب پیغمبر نے فرمایا نا اچھے رکھو ناماں دا اثر اولاد تے دات تے بندے دی صحت تے بندے دے کردار تے پیندا ہے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت عمر کہہ دے رضی اللہ تعالی عنہ دی بیٹی دا نام سی آسیہ آئین دے نال آسیہ اے دا مطلب بے وے کہ گناہگار یعنی مطلب غلط نکلیا تے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے اپنی بیٹی دا نام آسیہ یعنی آئین دے نال علی مدے دے نال نہیں آئین الف دے نال آسیہ نام ختم کر کے میرے نبی دے یار عمر نے اپنی بیٹی دا نام جمیلہ رکھ دیتا ہے یہ روایت مسلم دے اندر آندی ہے اور برے نام نبی پاک نے جنہ دے برے نام سن اسلام دے اندر انہ دے نام میرے نبی نے تبدیل کر دیتے نے میرے پیغمبر دا ایک صحابی ہے جدا نام ہے شہاب یعنی اگ دا انگارہ تے میرے پیغمبر نے فرمایا او شہاب تیرا نام آج تو بعد شہاب نہیں میں محمد نے تیرا نام حشام رکھ دیتا ہے یعنی سخاوت کرنے والا میرے پیغمبر فرماندے نے بریان ناواں دا شخصیت بڑا اثر پیندا ہے میرے محبوب پیغمبر لکھے جیسا کہ بندے رکھ دیندے نے عبد الرسول عبد العزا اے میرے پیغمبر نے حدیث پاک دے مطابق بندہ تے بندہ اللہ دا ہوندا ہے کدی رسول دا بھی کوئی بندہ دیکھیا جے کدی جناب عزا اے پھر اے ہوئے نا پرانے جاہلیت دے نام میرے پیغمبر نے ایسے نام رکھن تو منع کیتا ہے جس طرح آداب المفرد دے اندر حدیث آندی ہے نبی پاک دا ایک صحابی ہے نبی پاک دا جانثار ہے او دا پرانا نام ہے او دا نام عبد الحجر یعنی ہاں پتھر دا بیٹا
تے میرے پیغمبر نو پتہ لگا آپ فرماندے نے تو عبد الحجر نہیں تو عبداللہ میں تو اللہ دا بندہ ہے تو پتھر دا بندہ نہیں یعنی مطلب ہے نہ ہچھے لکھنے رکھنے اپنی اولاد دے والدین دا فرض ہے اور اگے سنیے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدو بیٹا بیٹی 7 دن دے ہو جان پھر اپنی بیٹی دا بیٹے دا اولاد دا حقیقہ بھی کرنا ہے اپنے اولاد بیٹی بیٹے دے سر دے بال بھی اتارنے نے اے بھی میرے پیغمبر دی سنت ہے تسی کہو کہ کتھے لکھے ہے آؤ میں حدیث پیش کراں حوالہ ابو داؤد دے اندر ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اور لوگوں جدوں کوئی بیٹا بیٹی 7 دن دے ہو جان تے اپنی اولاد دا حقیقہ بھی کرو تے اپنی اولاد دے سر دے وال بھی منڈواؤ نبی پاک دی سنت ہے سر دے وال لوانا نبی پاک دی سنت ہے اور 7ویں دن حقیقہ کرنا بھی نبی پاک دی سنت ہے اور بعض بھرا کہندے لو جی ہن مولانا دسو بھئی بندہ کٹا وچھا بھی کر سکدا حقیقے تے گل ذہن وچ رکھو نبی پاک نے قربانی والے جانوراں وچوں بکرا چھترا اے حقیقت کیتا ہے اور 2 جانور لڑکے واسطے 2 جانور اور لڑکی واسطے 1 جانور میرے نبی نے انج حقیقہ کیتا ہے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا والدین دے ذمے 7ویں دن 3 کام نے 3 کام اپنی بیٹی بیٹے دا حقیقہ کرنا دوسرے نمبر تے اپنی بیٹی بیٹے دے سر دے بال اتارنا اور دوسرے تیسرے نمبر تے میرے نبی فرماندے نے دا پیارا جہا اسلامی نام رکھ دینا میں میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارک ہے اور حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرماندے نے حضرت حسن تے حسین دی پیدائش دے 7ویں دن جدوں حسن تے حسین میرے بیٹیاں دے بال اتارے گئے تے نبی پاک نے حکم دیتا اے فاطمہ اپنے بیٹیاں تے اپنے شہزادیاں دے سر دے واڑ لا کے تے چاندی دے برابر تول کے تے چاندی صدقہ کر دے پتہ لگا میرے پیغمبر نے حکم دیتا ہے جدوں کو کسے بیٹے یا بیٹی دے سر دے بال اتارنے نے اگر رب نے توفیق دیتی ہے انہاں واڑاں نو چاندی دے نال توڑ لینا میں جنی چاندی بن جائے پھر وہ چاندی اللہ دے راہ دے اندر صدقہ کر دینی ہے اور جان دیو کہ صدقے دیاں کنیاں برکتاں نے میرے محبوب پیغمبر فرماندے نے صدقہ جڑا ہے بندے دیاں تکلیفاں ٹال دیندا ہے صدقہ بندے دیاں آزمائشاں ختم کر دیندا ہے صدقہ بندے دیاں تکلیفاں دور کر دیندا ہے صدقہ بندے دیاں بیماریاں دور کر دیندا ہے صدقہ بندے دیاں غربتاں دور کر دیندا ہے دعا کرو اللہ سانو بھی صدقہ کرن دی توفیق عطا فرمائے سونے اے نہ کھیا کرو میرے کول تے توفیق ہی کوئی نہیں میں کتھوں روز 5-5 10-10 ہزار روپیہ اللہ دے راہ دے اندر خیرات کراں کتھوں میں اللہ دے رستے اندر اننے پیسے دیواں او سونے آئے ضروری نہیں کہ تو 5-10 ہزار روپیہ اللہ دے راہ دے اندر صدقہ کر اے کوئی ضروری نہیں تو روز دے 20 روپیہ ہی اللہ دے رستے اندر صدقہ کر دیا کر بس اون نہیں بڑے دیں تو روز دا 1 روپیہ بھی اللہ دے رستے دے اندر صدقہ کریں اللہ تعالیٰ تیریاں تکلیفاں تے پریشانیاں دور کر دے گا میرے آقا فرماندے نے مسلمانہ دا حق بندا ہے جو طاقت رکھ دے نے اپنے بچے دے والاں دے برابر چاندی صدقہ کر دیتی جائے اور اگے حدیث سنو یہ حدیث جامعہ ترمذی دے اندر آندی ہے اور زمانہ جاہلیت دے اندر حضرت بریدہ اکبر رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے صحابی دا اپنا قول ہے مستدرک کے حاکم تے ابو داؤد دی حدیث ہے حضرت ابو بریدہ فرماندے نے زمانہ جاہلیت دے اندر جدوں اسلام آیا کوئی نہیں سی ہلے نبی پاک تے نبوت نازل ہوئی کوئی نہیں سی تے ساڈے گھر کدے کسے بیٹے یا بیٹی دی پیدائش ہوندی اسی بکری دا جانور ذبح کر دے ذبح کرن تو بعد او دا خون لیا کے اپنے بیٹے دے سر دے منڈوا کے والاں دے اوتے انج کر کے مل دیندے جدوں اسلام آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دین
دن آیا پھر اپنے اس پہلے طور طریقے نو چھڑ دیتا گیا نبی پاک دی سنت دے مطابق 7ویں دن حقیقہ 7ویں دن وال منڈنے تے جتھے اسی بکری دا انج کر کے خون اپنے بچے دے سر تے مل دیندے سا پھر نبی پاک نے فرمایا زعفران دی خوشبو لا لیا کرو اپنے بیٹے دے سر دے اوتے زعفران دی خوشبو لانا میرے پیغمبر دی سنت ہے میرے محترم بھائیو اگے غور کرو اور ختنہ کرنا بھی میرے پیغمبر دی سنت ہے سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے نواسے حسن تے حسین رضی اللہ تعالیٰ عنہ خدا حقیقہ بھی کیتا ہے ختنہ بھی کیتا ہے 7ویں دن اور فطرت اسلامی دے اندر ختنہ شامل ہے اور والدین دی ذمہ داری ہے اپنی اولاد اپنے بیٹے دا ختنہ کرانا میرے پیغمبر نے فرمایا سیدنا ابراہیم پیغمبر دا 85 سال دی عمر دے اندر ختنہ کیتا گیا اور یاد رکھیے جدوں کوئی بندہ اسلام قبول کردا او دی عمر بڑھ گئی ہوندی اور نبی پاک صلی اللہ علیہ وسلم تاں بھی فرماندے جا کے ختنہ کیجئے میرے پاک پیغمبر علیہ السلام دے بعض ایسے صحابی نے جنہاں دا جوانی دے اندر ختنہ ہویا ہے میرے پیغمبر دا کلمہ پڑھن تو بعد پتہ لگا ختنہ کرنا میرے نبی دی سنت ہے یہ روایت طبرانی دے اندر آندی ہے اور اگے غور کرو میں 11ویں حدیث سناواں ایک باری درود اونچی پڑھو منہ مٹھا کرو اونچی درود پڑھو محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ فرماندے نے پھر والدین دا حق بندا ہے اپنی اولاد دے اوتے خرچ بھی کرے پھر بخامت دا حق بندا ہے اپنی بیوی تے بھی خرچ کرے اپنے بچیاں تے بھی خرچ کرے ہن میں اے جڑی حدیث سنان لگا بڑی معذرت دے نال بعض میرے بھرا غصہ کرنگے بعض میرے بھرا مینوں جناب اکھاں کڑ کے ویکھن گے اے مولوی کی پیا کہندا ہے او میرے سونےو میں مجبور ہاں میں پیغمبر دا فرمان سنا کے جاواں گا میرے نبی نے فرمایا ایسا بندہ جڑا دنیا اندر او دے بیٹے بیٹیاں موجود نے بیوی موجود ہے لیکن یہ باوجود اپنی بیٹیاں نو اپنی اولاد نو اپنی بیوی تے او جناب استطاعت دے مطابق بھی خرچ نہیں کردا اپنی بیٹی نو خرچہ نہیں دیندا اپنی اولاد نو خرچہ نہیں دیندا اپنی او بیوی نو خرچہ نہیں دیندا او دے واسطے کی حکم ہے اب ویکھنا ذرا اے روایت طبرانی اندر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اور صحیح البخاری دے اندر بھی موجود ہے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آپ فرماندے نے کائنات دے لوگو جڑا بندہ 1 دینار اللہ دے رستے دے اندر خرچ کردا ہے پھر او ہوئی بندہ پھر اللہ تعالی دے رستے دے اندر خرچ کرن تو بعد کسے دی گردن آزاد کرن تے خرچ کردا ہے پھر تیسرے نمبر تے نبی پاک فرماندے نے کسے مسکین دے اتے بھی صدقہ کر دیندا ہے پھر نال اپنے بچیاں تے بھی خرچ کردا ہے اپنی اولاد تے بھی خرچ کردا ہے اپنی بیوی تے بھی خرچ کردا ہے میرے نبی فرماندے نے اے تے سارے پیسیاں خرچ کیتیاں نالوں جڑا نے اپنی بیوی تے بچیاں تے خرچ کیتا ہے او خرچہ دا سارے نالوں افضل خرچہ اللہ دے ہاں سمجھیا جاندا ہے او دا ثواب تے اجر سارے نالوں زیادہ دیتا جائے گا جڑا انہیں اپنی بیوی تے خرچ کیتا ہے جڑے پیسے اپنی بیوی تے بچیاں تے انہیں لائے نے یہ روایت مسلم شریف دے اندر آمدی ہے ایک میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کوڑ عورت آئی ہے جدا نام ہے ہندہ بنت عتبہ ہندہ بنت عتبہ تے آکے نبی پاک دے کوڑ اپنے خامد دی شکایت لاندی پئی ہے تو جو ہے آکے کہندی ہے سونے محبوبہ میرا خامد ابو سفیان ہے تے بڑا ہی بخیل ہے تے بڑا ہی کنجوس ہے سونے مینوں انہیں کو پیسے نہیں دیندا کہ میرا گزر بسر ہو جائے سونے مینوں انہا خرچہ بھی نہیں دیندا کہ میں اپنی بچیاں تے اپنے بچیاں تے اپنے آپ تے خرچ کر لاں تے سونے محبوبہ تے کیا میں اپنے خامد پیسیاں وچوں کچھ لے لیا کراں میرے تے کوئی جرم تے گناہ تے نہیں لکھیا جائے گا تے نبی پاک فرماندے نے ہندہ گل سن پہلے نمبر تے وے
خامد نو چاہیے کہ اپنی بیوی نو تے بچیاں نو خرچہ پورا دے، خرچہ پورا دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو ہندا دی گل سنی ہے، آپ فرماندے نے ہندا گل سن، تو دستور دے مطابق بغیر اجازت توجہ بس دستور دے مطابق بغیر اجازت تو اپنے خاوند دے پیسیاں دے وچوں اونا کو لے سکنی ہے جنہ کو تیرا تے تیرے بچیاں دا گزارا ہو جائے۔ یہ روایت صحیح البخاری دے اندر اور صحیح مسلم دے اندر اور ابو داؤد دے اندر 3 حدیث دیاں کتاباں دے اندر حدیث موجود ہے۔ میرے نبی پاک نے فرمایا اونا کو لے لیا کر جنہ کو تیرا گزر بسر ہو جائے۔ پتہ لگا خاوند بخیل ہوے تے بیوی او دا تھوڑا کوئی حصہ مال دا لے سکدی ہے، او دے تے کوئی جرم نہیں، اونے لا لے کے تے اپنے اون دے بچیاں تے لانا ہے، سونیا او دے بیٹیاں تے لانا ہے، او دیاں بیٹیاں تے لانا ہے۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے والدین دا حق ہے کہ اولاد دی تربیت دینی کیتی جائے۔ میرے نبی فرماندے نے جدو بچہ بچی بولن دے قابل ہو جاون تے انہاں نو پڑھانا وے لا الہ الا اللہ، پڑھو بھلا لا الہ الا اللہ۔ لا الہ الا اللہ کیوں پڑھانا وے؟ کیونکہ لا الہ الا اللہ والے رب نہیں تے بیٹا دیتا ہے، بیٹی دیتی ہے۔ حاجت روا بھی اللہ، مشکل کشا بھی اللہ، داتا بھی اللہ، دستگیر بھی اللہ، بگڑیاں بنان والا بھی اللہ، سورج چاڑن والا بھی اللہ، اور جناب دنیا دے اندر رزق دین والا بھی اللہ، تیاں پتر دین والا بھی اللہ۔ میرے نبی فرماندے نے اپنے بچے دی زبان تے پہلا کلمہ کہلوانا ہے لا الہ الا اللہ۔ میرے نبی فرماندے نے اور پھر حدیث صحیح البخاری اندر اور ابو داؤد کتاب الصلاۃ دے اندر میرے نبی فرماندے نے لوگو جدو بچہ 7 سال دا ہو جاوے تے انہوں نماز دی تلقین کرنی ہے۔ میرے نبی فرماندے نے جدو 10 سال دا ہو جاوے تے انہوں کوٹ کے بھی نماز پڑھانی ہے، انہوں مار کے بھی بولو نماز۔ تے جس ابے نے نماز آپ نہیں پڑھنی تے ابے نے کوٹ پہنی چاہیے دی۔ کیوں جی مولانا عبد الرحمان صاحب؟ پھر جڑی امی نماز نہ پڑھے تے امی نو کوٹ پہنی چاہیے دی۔ نبی پاک نے فرمایا کائنات دے لوگو او جدوں پتر تی 10 سال دے ہو جان تے انہاں نو کی کرانا وے؟ نماز پڑھانی وے، نماز مار کے بھی پڑھانی ہے۔ میرے محترم بھائیو اللہ دے نبی دا فرمان ہے جدوں 10 سال دا بیٹا بیٹی ہو جائے، میرے محترم بھائیو آواز را مٹھی رکھ اندر دی، میرے محترم بھائیو اللہ تعالیٰ دے نبی پاک نے فرمایا اپنی بیٹی نو نماز دی تلقین کر دی ہے، اور جدا باپ ہی نماز نہ پڑھے اللہ کیتی خیر جی دی اماں ہی نماز نہ پڑھے، دسو اس والدین دا کی کیتا جائے؟ پھر مارنا تے امی ابے نو چاہیے نا۔ دعا کرو اللہ والدین نو بھی پکا نمازی بناوے، اللہ ماں باپ نو بھی 5 ٹائم دی نماز پڑھن دی توفیق دے۔ میں تے اگے گل واضح تن کرنا اوے سونیو تیرا بیٹا جوان ہوندا ہوے، تیرے بیٹے دی زبان تے رب دا کلمہ ہوئے، تیرا بیٹا نماز پڑھے الحمدللہ رب العالمین۔ بیٹی نماز کدوں پڑھے گی؟ ماں آٹا گنے سبحان اللہ دا وظیفہ کرے۔ اور لوگو جدوں ماں جڑی ہے نماز اپنی بیٹی دے سامنے پڑھے گی تے میرا ضرور خیال کہندا ہے اے چھوٹی جی بچی چھوٹی جی چادر لے کے تے چھوٹا جہا مصلا لے کے اپنی ماں دیاں نکلاں اتار دیاں عورتیاں، جویں ماں نماز پڑھے گی ایویں چھوٹی جی بچی بھی نماز پڑھے گی۔ اے دیکھے گی میری ماں رفع دین کر دی ہے، نماز پڑھ دی ہے۔ ہن چھوٹی جی بچی ہے، چھوٹا جا ذہن ہے، چھوٹی جی سوچ ہے، ہن بیٹی دے اتے ماں دا اثر پہ رہا ہے، ماں دا اثر اولاد دے اتے پیندا ہمیشہ ہمیشہ۔ اور لوگو ہن زور دی نماز ہوئی، اللہ اکبر اذان ہوئی، بیٹی ویکھ دی ہے میری امی نے وضو کیتا، اے بھی وضو کرے گی، میری بیٹی نے وضو کرم تو بعد پھر اے دی ماں نے مصلا ڈا کے سر سجدے اندر رب دے سامنے رکھ دیتا ہے۔ اے چھوٹی جی بچی ویکھ رہی ہے میری امی
अम्मी ने वुजू कीता है ते बाप दे अंदर अल्लाह दे सामने झुक गई है। मां दियां नकलां उतार दी है। जिवें मां सजदे जांदी है इवें दी बेटी भी सजदे जांदी है। जिवें दी मां अपने सर दे उत्ते कपड़ा रख के नमाज पर्दे अंदर पढ़दी है उवें दी बेटी भी नमाज पढ़दी है। और सुनियो मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया तरबियत इस्लामी करनी है। और लोगों गल सुनो मेरी गल ते गौर करे आजे। सैयदना उमर फारूक दा दौर एक रज़ी अल्लाह तआला अन्हु सहीह बुखारी दा वाक़या है। हजरत उमर फारूक दे दौर दे अंदर रमजान दा महीना, रमजान दे महीने दे अंदर हजरत उमर दे सामने एक बंदा लियांदा गया जिन्हें शराब पी लई है। हजरत उमर फारूक फुल गुस्से दे अंदर आ गए। हजरत उमर फरमांदे ने वैलाका ओए तेरे वास्ते हलाकत है वैलाका ओए तू हलाक हो जावे, ओए तू हलाक हो जावे। साडे छोटे छोटे बच्चे रमजान दे अंदर रोजे रखदे ने जालमा तू वड्डा हो के शराबां पीती जांदा है। और साडे छोटे छोटे बच्चियां ने रोजा रखे आए तेनू शर्म नहीं आंदी तू शराबां पीती जांदा है। फिर हजरत उमर फारूक ने उन्हें सजा दी। पता की लगा ये सहाबा दे दौर दे अंदर छोटे छोटे बच्चे भी रोजे रखते सन, नमाज़ां पढ़ते सन। अज जनाब पुत्र गल करन दे काबिल हुंदा ते अब्बा 20,000 दा मोबाइल लैके ओदी जेब विच पा दिंदा है। दस फिर बेड़ा गर्क नहीं होना ते की होना है? दस सत्यानाश नहीं होना ते की होना? और तू अपने बेटे दे हथ विच कुरान पकड़ान दी बजाए और 20,000 दा मोबाइल लैके दित्ते ही अपनी बेटी नूं। फिर गैरत दा जनाजा नहीं निकलना ते की निकलना है? और फिर हया नहीं जानी ते की जानी है? और सोनिया और दुनिया अंदर कानून मेरे पैगंबर दा, दस्तूर मेरे मुहम्मद दा, कलमा मेरे पैगंबर दा, पैदा तू मेरे नबी दे दीन ते होया वे, तेरा हक ही नहीं बनता तू दुनिया दे यहूदो नसारा नू अपनाए। और तेरा बेटा कलमा पढ़े ते पैगंबर दा पढ़े, और तेरा बेटा बात करे ते अल्लाह दी बात करे, और तेरे बेटे दे हाथ अंदर आए ते कुरान आए या मेरे पैगंबर दा फरमान आए। याद रखिए ऐसे घर उजड़ जाते ने, ऐसिया घरों का सत्यानाश हो जाता है। जिन्ना अपनिया बेटियां नू मोबाइल खरीद के दिते ने, जिन्ना अपने बेटियां नू मोबाइल दिते ने, याद रखिए औलाद दा वालिदैन दा हक बनता है अपनी औलाद दी तरबियत इस्लामी कर, अपनी औलाद दी तरबियत इस्लामी करन, अपनी औलाद ते कुरान हदीस लागू करन। आओ अगे गौर करना मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ये रवायत तिरमिज़ी शरीफ दे अंदर आंदी है। मेरे नबी फरमांदे ने बेटा बेटी जवान हो जान उन्हां वास्ते रिश्ते भी चंगे लभणे ने। समझ आंदी पई? बेटा जवान हो जावे ते ओदे वास्ते बेटी दा रिश्ता जवान हो जाए ते रिश्ते दा इंतखाब इस्लामी करना है। मेरे पैगंबर दी हदीसा देखो, मैं लिख के आया पैगंबर दा फरमान। हजरत अबू हुरैरा को रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने तुहाडे कोल ऐसा निकाह दा पैगाम लैके कोई आए जिदे दीन ते जिदे अखलाक नू तुसी पसंद करदे हो, तुहानू पता लग जाए अब बेटा 5 टाइम दा नमाजी है, ऐसा रिश्ता तुहाडे दरवाजे ते आए, तुहाडी बेटी दा ऐसा रिश्ता है जिदे बारे तुहानू पता लग जाए अखलाक दा बड़ा अच्छा है, एदा दीन बड़ा है, ए दीन दे अंदर भी मुंडा कामयाब है, ए बच्चा दीन वाला है, बच्चा कुरान वाला है। मेरे नबी फरमांदे ने एदे बावजूद तुसी रिश्ते तो इनकार कर दियो, फिर याद रखो जमीन दे उत्ते बहुत बड़ा फितना ते फसाद पवेगा। दीन दे वास्ते तुसी दीन नू जनाब कंड कर दिती है। मेरे नबी पाक ने अपनी बेटी फातिमा को रज़ी अल्लाह तआला अन्हा मेरे नबी दे दरवाजे ते हजरत अबू बकर उमर चलते आए। सोने महबूबा जे गुस्सा ना करो ते तुहाडे नाल एक मशवरा करना चाहते हैं। जी मेरे यारो सोने महबूबा वेखो ना तुहाडी बेटी फातिमा जवान हो गई है, आखिर तुसी अपनी बेटी दा निकाह ते करना ही करना है। सोने महबूबा सी फातिमा वास्ते एक बेहतरीन रिश्ता लेके आया। मेरे नबी फरमांदे ने ओ मेरे यारो दसो ना मेरी बेटी वास्ते किस बंदे दा रिश्ता लेके आए जे। मेरे नबी नू सैयदना बकर फरमांदे ने सोनिया असी
اسی اپنے ویر علی دا انتخاب کر کے آیا. میرے نبی خوش ہو گئے. پتہ لگا کائنات دے لوگو جدوں جنوں بیٹیاں دینیاں نے, جنوں اولاد دی جناب اپنے جگر دا ٹکڑا تو کٹ کے دینا, جنوں بیٹی دے رہا ہے اوتھے بھی ویکھنا کہ میرے دا مال بھی ہے, دی دولت بھی ہے, اے دی جائیداد بھی ہے. میرے نبی فرماندے نے بندہ تیناں گلاں دی وجہ تو بندہ نسب نامے دے رشتے تے انتخاب کردا ہے, تیناں گلاں دی وجہ تو بندہ رشتہ تے نسبت قائم کردا ہے, خوبصورتی دی وجہ تو اور مال و دولت دی وجہ تو اور حسب نسب دی وجہ تو اور دین دی وجہ تو. میرے نبی فرماندے نے مال و دولت نہ ہوئے کوئی گل نہیں کم چل جائے گا, حسب نسب تا بھی نہ ہوئے کوئی گل نہیں کم چل جائے گا, خوبصورتی بھی نہ ہوئے کوئی گل نہیں کم چل جائے گا. اگر او دے اندر دین میں تے فوراً نسبت کر دیو, کیونکہ دین والا جوئے اور کیونکہ قرآن والا جوئے, کیونکہ نبی پاک دے فرمان والا جوئے. میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا او بیٹی واسطے ہچے خامد دا انتخاب کریا کرو. اے دی مثال میں دینا چاہنا حضرت عبداللہ بن مبارک کو رحمت اللہ علیہ. انہاں دے باپ حضرت مبارک کسے باغ دے مالی سن, کسے باغ دے اندر خوالے سن, تے باغ دا مالی آیا ہے آ کے کہندا ہے وی انج کر مبارک اے نوجوان مینوں انج کر جوس کسے جناب فروٹ دا لے کے آ. حضرت جناب عبداللہ بن مبارک دے والد محترم مبارک گئے, جا کے جناب انار دا جوس نچوڑیا لیا کے باغ دے مالک نو دے دیتا ہے. انہیں جوس پی لیا, وہ کھٹا نکل آیا. باپ دے اندر انہیں کہا یار انج کر ایک ہور لے کے آ, یہ تے بالکل کھٹا ہے, ایک ہور گلاس لے کے آ. اور دوسرا گلاس لے کے آیا. مبارک حضرت عبداللہ بن مبارک دا والد وہ بھی کھٹا, تیسرا لے کے آیا تو بھی کھٹا. تے جناب مالک کہن لگا او اے نوجوان تینوں اینے مہینے ہو گئے نے اس جناب باغ دی رکھوالی کر دیا نو, تینوں حالے تک پتہ ہی نہیں لگا کھٹا بھال کیڑا ہے تے میٹھا کیڑا ہے. تے جناب مبارک کہن لگا اخے مالکو اے مالک اس جناب باغ دے اے گل سن لو محترم, تسی تے مینوں ایتھے حفاظت واسطے رکھیا ہے, مینوں تسی ایتھے آکھیا ہی کوئی نہیں سی کہ تمہیں پھل کھا لیا کر, تمہیں پھل چکھ لیا کر. میں تے دی رکھوالی واسطے تہاڈا راکھا بن کے نہیں آیا, تہاڈا راکھا بن کے آیا, چاکھا تے بن کے آیا ہی کوئی نہیں. میں چکھاں کے میں تے اج تک چکھیا ہی کوئی نہیں, تسی مینوں اجازت دتی کوئی نہیں. میں تہاڈے باغ دے وچوں کسے فروٹ نو ہاتھ لایا ہی کوئی نہیں. اینے جناب مالک نے فوراً اپنی بیٹی دا نکاح مالک دے نال کر دیتا ہے. انہاں اخلاق تے کردار انہاں اچھا بندہ ویکھ کے پھر اللہ تعالی نے اس عبداللہ بن مبارک دی پشت دے وچوں محدث زمان عبداللہ بن مبارک نو پیدا کیتا ہے. میرے سونےو گل اے اپنی بیٹیاں دا انتخاب اسلامی کیتا ہوئے اللہ پاک او دا دنیا تے نتیجہ بخا دیندا ہے. حضرت عمر دے دور اندر ایک باپ دوڑدا آیا آکے کہندا یا حضرت میرا پتر میری خدمت بھی نہیں کردا تے میری تابعداری بھی نہیں کردا, اینوں تے سمجھاؤ. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ او دے بیٹے نو بلایا تے فرماندے نے اے نوجوان تیرا ابا تیری شکایت لا رہا ہے کہ تو اپنے والد دی فرما برداری نہیں کردا. تے اے دا بیٹا کو پتہ کی بول کے کہندا یا امیر المومنین جی میرے ابو نے مینوں قرآن بھی پڑھایا کوئی نہیں, تے میرے ابو نے جس بیوی دے نال شادی کیتی ہے رقاصہ ہے, مطلب نچن والی عورت ہے. تے تیسرے نمبر تے میرے والد نے میرا نام ہی چنگا رکھیا کوئی نہیں, میرے والد نے میرا نام خن فسا رکھیا ہے, جدا مانا جدا مطلب گندگی کا کیڑا. تے میں باہر جانا لوگ میں مذاق کر دینے ہو ویکھو گندگی دا کیڑا آگے آجے لوگ کی تانے دین دینے
جڑی میری ماں ہے میری ماں دا بھی میرے والد نے اپنی بیوی دا انتخاب بھی اچھا نہیں کیتا میرے خاوند دی جڑی بیوی ہے وہ نچن والی عورت ہے میری ماں نچ دیئے وہ میری ماں ایس انداز دی مالک ہے تے میرے باپ نے میں نو قرآن بھی نہیں پڑھایا تے جتھے میں اپنے اونٹھاں دیاں آؤ پختاں کر چھڑنا ہوتے تھوڑی کو اپنے باپ دی بھی کر دینا تے میرے نبی دے یار عمر فاروق رضی اللہ تعالیٰ نو ایک گل سنی فرمایا دے بیٹے نو کوڑے نہیں لگن گے دے باپ نو سزا دیتی جائے گی وہ کیوں نہیں پڑھایا تو اپنے باپ اپنے بیٹے نو قرآن پاک کیوں نہیں تو تعلیم دیتی رب دے قرآن دی اپنے بیٹے نو آج بیٹا جناب عمر دے سامنے شکایت لا رہی ہے وہ اپنی بیوی دا انتخاب اچھا کرو رب دا واسطہ جے وہ پیسے آتے مگر اپنی جائیداداں نو ویکھ کے تے ایمان نہ گوایا کرو وہ بیوی او لبو جڑی قرآن نال پیار کرن والی ہوئے وہ بیوی او بناؤ جڑی نبی دی حدیث نال پیار کرن والی ہوئے اللہ جان دے میں کسے عورت دا جناب دے تھے شکوا تے گلا نہیں کر رہا کسے بی بی دی عزت نہیں چھالتا پیا ایسیاں بی بیاں بھی معاشرے اندر موجود نے جڑی 5 ٹائم دے خامد نو کلے تے شکوے تے تانے مار دیے ویکھاں وڈا آ گیا نمازی ویکھاں وڈا جناب حاجی نمازی آ گیا نہ سونیا اپنی بیوی دا انتخاب اچھا کر اپنی گھر والی بنان والی دا انتخاب اچھا کر بیوی او بنا جڑی تیریاں بیٹیاں بیٹیاں دی تربیت کرن والی ہوئے بیٹی او بنا جڑی مذہب اسلام دی واقف ہوئے بیٹی او بنا اپنی اولاد دے اندر بیوی او لے کے اولاد نو تربیت دین والی ہوئے جڑی بیٹیاں دی اچھی تربیت کرن والی ہوئے ایسی عورت نو اپنے گھر دے اندر لے کے آ میرے سونے ہو میرے نبی پاک جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بی بی کار وسا بھی دیندی ہے تے کار اجاڑ بھی دیندی ہے میرے محبوب پیغمبر علیہ السلام دی پیاری بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ بیخ میرے نبی نے اپنی تھی دی تربیت کیتی ہے آپ ضرور اے نہیں کہ اسلام اے نہیں کہندا تو اپنی اولاد نال پیار نہ کر پیار بھی کر محبت بھی کر میرے نبی نے اپنیاں بیٹیاں نال پیار بھی کیتا ہے تے تربیت بھی میرے نبی نے تربیت بھی دیتی ہے آؤ میں آخری واقعہ سناواں تے اپنی باپ نو ختم کر دیا ایک باری درود اچھی پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری بیٹی فاطمہ آپ فرماتے نے فاطمہ تو بیزات منی لوگو فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے اے میرے نبی نے اپنی اولاد نال پیار کیتا ہے جدو بیٹی نو تربیت دین دیواری آئی ہے اگے بھی تسی واقعہ سنے ہیں میرے موضوع نال ملدا جلدا چلو میں سنا دینا میرے پیغمبر دی بیٹی فاطمہ اپنے خامد علی نال ناراض ہو کے تے اپنے بابا محمد دے گھر دے اندر آ گئی ہے صلی اللہ علیہ وسلم جان دیو کہ جدوں بیٹیاں اپنے ماپیاں نو ملن واسطے ہوندیاں نے ماپیاں نو تے چاہ چڑھ جاندے نے آپ فرماندے نے میں قربان جاواں اج میری بیٹی فاطمہ کن جائیے اخے ابا جی علی نہ ناراضگی بن گئی ہے میں اپنے خامد علی نہ ناراض ہو کے آئیاں رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر سخت غصے دے اندر آ گئے آپ فرماندے نے او میرا بیٹا فاطمہ اے تیرے بابا محمد دے گھر دے دروازے قیامت دیاں کنداں تک واسطے کھلے نہیں اے میرا پتر دنے آ پاویں راتی آ لیکن اے میرا پتر فاطمہ او الفاظ بولے جڑے الفاظ شاید کسے باپ نو توفیق ہوے نہ بولن دی آپ فرماندے نے اے میرا پتر فاطمہ تو اپنے خامد علی نال ناراض ہو کے آئی تے جا واپس مڑ جا جے تینو اپنے خامد علی دی ناراضگی دے اندر اپنے بابا محمد دے گھر دے اندر موت آ گئی تے میں تیرا ابو محمد تیرا جنازہ بھی نہیں پڑھاواں گا صلی اللہ علیہ وسلم میرے نبی نے نہیں آکھیا میں نہیں پڑھنا وا میں ویکھ لینا علی نو او کہ نا میرے پیغمبر نے تربیت بھی دیتی ہے تے بولو پیار دی تھاں تے پیار بھی کیتا ہے میرے نبی پاک اپنی بیٹی نو گھرے ٹور کے تے مسجد نبی وال ٹر پیندے نے سبحان اللہ
میرے نبی نو پتا سی کہ میرے کسے یار پریشان زندگی گزارنی مشکل بن جاندی ہے، کسے نو دکھ آوے تے مسجد وچ آندے نے۔ میرے نبی جا کے مسجد نبی اندر کی ویکھدے نے، رب دا شیر مسجد نبی اندر ہی لیٹے آئے، سبحان اللہ۔ اور رب دا علی نبی دا شیر، نبی دا دماد، اللہ دی مسجد نبی تے مٹی والے سیم دے اندر ہی لیٹے آئے۔ ادھر میرے والے دیکھنا، نبی پاک جا کے فرماندے نے یا ابو تراب مٹی دے بابے، تے اللہ نو نا میرے نبی دا ابو تراب کہنا اینا پسند آیا ہے۔ اللہ تعالیٰ نے ابو تراب لقب میرے علی دا قیامت تک واسطے پا دیتا ہے۔ علی جی اتھے پہ دے تے اے نہیں آکھیا سونیا تواڈی بیٹی فاطمہ نے پریشان کیتا تے میں تاں پہ آواں، بلکہ حضرت علی فرماندے نے تھوڑی کھول دینا تھوڑی کو، حضرت علی فرماندے نے سونیا محبوبہ بس نیند آئی سی تے میں سوچیا کہ میں مسجد اندر ہی لیٹ جانا۔ میرے نبی فرماندے نے علی جی اٹھو نا، کرے چلیے۔ میرے نبی اپنے دماد نو لے کے اپنی بیٹی دے گھر دے اندر جا رہے نے۔ او سونےو تانوں انج دا دماد بھی نظر نہیں آئے گا تے تانوں انج دا سسر بھی نظر نہیں آئے گا۔ انج سیدہ فاطمہ بیٹھ گئیاں نے، انج سیدنا علی المرتضی بیٹھ گئے نے۔ آپ فرماندے نے میرے بچیو دسو کہ آپس دے اندر ناراضگی کادے واسطے بنی ہے؟ تے نبی پاک حضرت علی بولتے نہیں کدھر نبی پاک دیاں گستاخیاں نہ ہو جان، سیدہ فاطمہ بول دیاں نہیں کدھر بابا ناراضی نہ ہو جان۔ میرے آقا فرماندے نے میرے بچیو اٹھو آپس اندر صلح کرو۔ او لوگو میرے نبی اپنے دماد دی تے اپنی بیٹی دی صلح کرائی ہے۔ میرے نبی دا چہرہ خوشی نال تمتماندا پیا ہے۔ صحابہ کہندے نے سونیا محبوبہ اللہ نے تانوں اگے بڑا پیارا تے بڑا سونا تے بنمونا بنایا ہے، اللہ نے تانوں اگے بڑا خوبصورت بنایا ہے، لیکن اج ضرورت تو زیادہ ہی خوشی دے اندر جے کی وجہ ہے؟ میرے نبی فرماندے نے او میرے صحابی او میرے ساتھیو اج میں کیوں نہ خوش ہواں تے کیوں نہ خوشی دے اندر آواں؟ اج میں اللہ دی زمین دے بہترین جوڑے دی صلح کروا کے نہ پیاواں۔ بیٹی دی تربیت گلا نہ اپنے باپ نال کیتا ہے نہ اپنے رب نال کیتا ہے، تے جڑیاں نیک ماواں ہوندیاں نے اپنی اولاد نو اپنی بیٹیاں نو اچھیاں تربیتاں جدیاں دے کے ٹور دے نے، تے جڑے باپ ہوندے نے نا سیانے او کہندے نے تے یہ جویں دی مرضی گل ہو جائے تو پرت کے نہیں آنا، تے جڑے ہوندے نے انتشار پسند تے یہ جے سورا ایک گل کرے تے تو 5 سنا کے آ، جے سس ایک گل کرے تو اندیاں 5 پیڑیاں پن کے آ۔ اللہ کیتی خیر تو جناب چودھری دیتی ہیں، تو جناب 5 مربے زمین والے باپ دیتی ہیں، یہ کی ہو رہا ہے؟ بیڑا غرق ہو رہا ہے۔ جڑیاں نیک ماواں ہوندیاں نے او تربیتاں جدیاں دے کے ٹور دیاں نے۔ عورت ہووے جو خاوند نو رکھے راضی، عورت نیک ماں عورت ہووے جو خاوند نو رکھے راضی، تے منے اس دے سب اشاریاں نو، کروں ٹر دیا ماں تینوں متاں دے وے۔ نیتیے میری ایک گل دا خاص خیال رکھی، جتھے خامد تیرا اپنا قدم رکھے، نیتیے اتھے اپنے سر دے وال رکھی، کروں ٹر دیا ماں تینوں متاں دے وے۔ نیتیے جے سارے جگ نال وی نہ بن سکے تیری، تے صلح خامد دے نال رکھی، کروں ٹر دیا ماں تینوں متاں دے وے۔ نیتیے اے ڈبی وچ سونا لال رکھی،
میرے محترم بھائیو اللہ نے اولاد دیتی ہے تربیت نیک کر رب دا واسطہ ہی تیرا دنیا دا ذخیرہ ہی تیرا مال تیرا ذخیرہ نہیں تیرے لاکھ تیرے ذخیرے نہیں اصل دے اندر تیری دولت تیرا بیٹا ہے اوے تیری بیٹی بیٹا تو دنیا تو ہی چلا جائے تے پچھوں دعا کرن ربنا اغفر لی والدیا ربنا اغفر لی اوے انج دیاں تربیتاں دے کے جا اللہ دا واسطہ ہی رب دا واسطہ ہی اپنی بیٹی نو قرآن دا ترجمہ پڑھا کے دنیا تو جا رب دا واسطہ ہی اپنے بیٹیاں نو قرآن دا ترجمہ پڑھا کے دنیا تو جا اے نہ ہووے اوے تو دنیا تو جاوے تیرے دنیا تو جاون تو بعد جناب تینو قبر دے اندر مارا پینا پینیاں شروع ہو جان تینو قبراں دے حالات دا پتہ نہیں پیغمبر دے فرمان نو پڑھ لیا کر میرے نبی نے فرمایا جدو بندہ فوت ہو جاندہ ہے سارے اعمال بندے دے منقطع ہو جاندے نے الا بثلاثہ مگر 3 قسم دے اعمال دا ثواب بندے نو مرن تو بعد بھی جاری رہندا ہے آپ فرماندے نے نیک اولاد چھڑ کے گیا او نیک اولاد اپنے والدین واسطے دعا کردی رہندی ہے اللہ اس والدین نو ثواب قبر اندر پہنچاندا رہندا ہے اور دوسرے نمبر تے میرے نبی نے فرمایا کوئی علم چھڑ گیا ہے دنیا دے اندر نیک علم کو شاگرد اگے پڑھدے پڑھاندے رہن کے ثواب مرن والے نو پہنچدا رہے گا اور تیسرے نمبر تے میرے نبی فرماندے نا صدقۃ جاریہ کوئی دنیا اندر صدقہ جاریہ کر گیا ہے کوئی نلکا لوا گیا ہے مسجد بنا گیا ہے مدرسہ بنا گیا ہے کوئی قرآن پاک رکھ گیا مسجد دے اندر کسی بیوہ دی شادی کر گیا ہے کسی یتیم مسکین نو مکان لے کے دے گیا ہے میرے نبی نے فرمایا او لوگو جنی دیر تک صدقہ جاریہ رہے گا اس مرن والے نو قبر دے اندر ثواب پہنچدا رہے گا او میرے محترم بھائیو میرے پیغمبر دی بیٹی فاطمہ دنیا دے اندر نمونہ دنیا اندر عورتاں واسطے میں گل آخری کرنا تے گل مکا دینا میرے نبی دی تربیت دے اندر تے کوئی شک نہیں او کائنات دے لوگو جتھوں دین چلیا انہوں کہندے نے محمد صلی اللہ علیہ وسلم جتھوں دین دا آغاز ہویا او دا نا ہی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تعلیم دا اثر ہے کندے تے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا تے اور لوگو ایک میں واقعہ آگے بھی سنایا لیکن میں توانو بعض بھرا میرے نوے آئے نے تے میں سنا دینا چاہنا اور توانو کھول کے بات کرنا چاہنا میرے نبی دی بیٹی دی جو تربیت اور میرے محمد دی تربیت داثر کی ہے کہ سیدہ فاطمہ دے گھر دے اندر دو مہینے چولہے دے اندر آگ نہ بڑھنی تے کدی بھی سیدہ فاطمہ نے نہ اپنے ابو جان دا گلہ کرنا نہ اپنے خاون دا گلہ کرنا تے نہ اپنے رب دا گلہ کرنا ایک دن جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ تھوڑے کو جاؤں ملے نے پیس کے آٹا بنایا گھر دے اندر لے کے آئے نے آگے کہندے نے نہیں فاطمہ انج کر کھانا تیار کر سیدہ فاطمہ نے کھانا تیار کیتا ہے باہر دست کوئی ہے کی ویکھیا باہر قیدی آیا ہے کھانا چک کے انہوں دے دیتا ہے آپ نہیں کھادا اتنی دیر نو سیدنا علی المرتضی فرماندے نے نہیں فاطمہ کھانا تیار کر سیدہ فاطمہ پھر کھانا تیار کیتا ہے اتنی دیر نو پھر دست کوئی ہے کی ویکھیا باہر یتیم آیا ہے تے کھانا چک کے یتیم نو دے دیتا ہے سیدنا علی فرماندے نے نہیں فاطمہ کھانا تیار کر سیدہ فاطمہ نے پھر کھانا تیار کیتا ہے اتنی دیر نو پھر دست کوئی ہے کی ویکھیا باہر قیدی آیا ہے کھانا چک کے قیدی نو دے دیتا ہے ساڈے گوانڈی کو بھوکا مر جاتے آپاں گلاس پانی دا بھی نہیں دیندے سیدنا علی فرماندے نے نہیں فاطمہ کھانا تیار کر سیدہ فاطمہ نبی دی بیٹی رو کے صبح آ کے کہندی ہے علی جی جڑا گھر دا راشن تے سامان سی او تے سارے ہی اللہ دے رستے دے اندر تقسیم ہو گیا ہے عرشاں تو آواز آمدی ہوئے گی اللہ فرماندے ہون گے اے میرے نبی دی بیٹی فاطمہ اج کھانا پکائی جا یتیماں نو کھوائی جا کھانا پکائی جا غریباں نو کھوائی جا کھانا پکائی جا قیدیاں نو کھوائی جا میں عرشاں تے رب دا قرآن دیاں تا بڑھائی جانا وا میں عرشاں تے قرآن دیاں اپنیاں تا بڑھائی جانا او لوگو فاطمہ دا صبر علی دی سخاوت اللہ نے ساری کاروائی بنا کے قرآن دے اندر میرے محمد دے سینے تک پہنچا دیتی ہے او
لوگو ادھر جبریل آیا ہے میرے پیغمبر نو بیٹی فاطمہ دا صبر بیان کر گیا ہے سیدنا علی المرتضیٰ دی غربت دے اندر سخاوت بیان کر گیا ہے او لوگو مزہ تے تادبے غریباں نو اودوں دے جدو تیری اپنی جیب ویلی ہے مسکیناں نو اودوں دے جدو تیرا اپنا گھر ویلا ہے او لوگو امیر بندے تے صدقہ کر دے نے غریب دا صدقہ کچھ وکھرا ہی مزہ رکھدا ہے میرے مصطفیٰ فجر دی نماز پڑھن واسطے حضرت علی مسجد دے اندر جاندے پہنے میرے نبی نے انج کر اپنے دماد علی نو اپنے والا آندیاں ویکھیا ہے آپ نے انج کر کے دوویں ہاتھ بلند کر لیا نے آپ فرماندے نے محبت دا کلاوے انج بلند کر لیا آپ فرماندے نے علی میرے قریب آ جا علی میرے قریب آ جا علی رات دی تیری سخاوت ویکھ کر کے میری بیٹی فاطمہ دا صبر ویکھ کر کے اللہ نے تہاڈا دھواں جیاں دا رہندی دنیا تک واسطے ذکر اپنے قرآن دے اندر کر دیتا ہے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا قیامت آئے گی جتھے انبیاء دیاں کہانیاں قرآن دیاں پڑھیاں جان گیاں اتھے میرے پیغمبر دی بیٹی فاطمہ دا صبر بھی پڑھیا جائے گا اتھے میرے پیغمبر دی بیٹی فاطمہ دی غربت دا تذکرہ میرے محمد دی تربیت بھی پڑھی جائے گی اللہ کرے آج دی عورت فاطمہ جیسی بن کے بخا دوے آج فاطمہ جیسی ماں چاہیے علی جیسا باپ چاہیے میرے محمد جیسا باپ چاہیے صلی اللہ علیہ وسلم اے نہ ہوئے تو میں مر جائیے تے میرے تو بعد تیری میری اولاد میرے تیرے واسطے وبال دا سبب بن جائے فلماں تے ڈرامیاں تے کنجر خانیاں تے پئی رہے تے رب مینوں تینوں اللہ نہ کرے عذاباں اندر کتے مبتلا نہ کر دوے سب تو بڑی دولت تیرے لاکھ کروڑ ارب خرب جڑے بینک وچ پینے او نہیں تیری سب تو بڑی دولت تیرا بیٹا وے تیری بیٹی ہے بیٹیاں دی تربیت قرآن و حدیث دے مطابق کر میری دعا ہے کہ میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین سارے احباب ذوق شوق نال زیادہ تو زیادہ مسجد نال تعاون کرو کیونکہ نظام تانوں پتہ ہے ہن ماشاءاللہ مدرسے دا بھی چل پیا ہے ہوں پھر یہ بھی گل ہے کہ تم مدرسے اندر صدقہ خیرات اپنی زکات دے پیسے بھی دے سکتے ہو کیونکہ نبی پاک نے اگے بھی میں گزارش کی تھی کہ اللہ تعالیٰ جڑا بندہ اللہ دے رستے اندر صدقہ کردا ہے اللہ انہوں بڑا پسند کر دینے تے اللہ معاف بھی انہوں کر دینے تے اللہ دیاں تکلیفاں بھی دور کر دینے تے میں ہن تانوں اگے مسجد واسطے بھی کہنا بہرحال سارے میرے بھائی زیادہ تو زیادہ کیونکہ ہن مسجد دے خرچے بڑھ گئے نے سارے میرے بھائی اور ماشاءاللہ بچے آ رہے نے کم از کم تسی اللہ دی رضا واسطے ویکھو نا بندہ لکھاں کمیٹیاں برباد کر بیندا ہے نا تے میں کہنا مسجد واسطے ایتھے پائیو تے مینوں حاجی صاحب نے واللہ اللہ دی قسم کو نہیں کہا میں اپنی محبت تے شوق نال تانوں ریکویسٹ کرن لگا ماشاءاللہ قاری ابو بکر صاحب ماشاءاللہ اس مسجد دے اندر مدرسے دا اور بچیاں نو قرآن پڑھان دا بچیاں نو ماشاءاللہ درس نظامی پڑھان دا اہتمام کیتا ہے حاجی صاحب نے انتظام کیتا ہے جے تسی پسند کرو تے میں تواڈے نال ایک گل کر لواں کیوں جی کر لواں جی بولو تے صحیح او بولو مر جو مدینے جا کے بولو تے صحیح کم از کم کر لواں گل ماشاءاللہ میں ویکھو نا نبی پاک نے فرمایا جڑا اللہ دے راہ دے اندر بڑھ کے تے چڑھ کے پہلا حصہ پاندا ہے نا بندہ بھی کامیاب ہے جڑا تعاون کرن والا بھی کامیاب ہے تے اوتھے چلن والا بھی کامیاب ہے میں سمجھنا کہ اللہ تعالیٰ نے سمیع اللہ ساجد کو دین دا پہلا حصہ پوانا ہے تے کام کرانا ہے تے میں کہنا حاجی صاحب نے مدرسے دا آغاز کیتا ہے تے اسی حاجی صاحب نو اے مدرسے واسطے اپنے صدقہ خیرات وچوں انہاں بچیاں دے کھانے واسطے تھوڑے کو پیسے اس مہینے دے تے دے چھڑیے نا
क्यों जी उठो माशाअल्लाह कम अज कम माशाअल्लाह हुण वेखो ना ये बच्चे तुहाडे पैसे लैके खाना इन्हां नाल पक्केगा ते इंशाअल्लाह अल्लाह दे फजल नाल अल्लाह अजर तुहानू देवेगा ते मैनूं यकीन है इंशाअल्लाह तुहाडे विचों औ ते तामन मस्जिद वाल हो रहा है ते ऐ तुसीं मदरसे नाल करो इंशाअल्लाह हो सकदा है अगों मैं तुहानू कवां ही ना बहरहाल सारे मेरे भाई जिन्ने बैठे हो ना अल्लाह दी रज़ा वास्ते उठ के 500 ते 1000 रुपये लैके आओ मैं दुआ करना अल्लाह तुहानू सारिआं नू जज़ा देवे उठो उठो माशाअल्लाह जिन्ने भाई बैठे हो सारे आओ माशाअल्लाह ए 500 रुपया मेरे भाई जान दे गए ए 500 रुपया मौलाना साहब दे गए ने माशाअल्लाह उठो माशाअल्लाह जिन्ने मेरे भाई 1000 रुपया माशाअल्लाह ए बच्चा दे गया क्योंकि हुण तुसीं उठोगे ते मैं थले लैणा वरना कोई नहीं लैणा इधर आओ माशाअल्लाह आ मेरे